بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک نال تہاڈا میزبان محمد حسنین بھٹی تہاڈی سیوا وچ حاضر ہے۔ تے اج دی اس پنجابی بیٹھک دے وچ میرے نال رلت کیتی ہے جناب اسد پنجابی ہوراں نے۔ جناب جی آیاں۔ میرے ولوں ساریاں نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے جناب کھبے پاسے بیٹھے نے جناب رانا ناصر خان پنجابی۔ تے اج دی پنجابی بیٹھک جیہڑی ہے، اوہدا سرنامہ وے پیر سید مہر علی شاہ، پنجاب تے پنجابی۔ پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ علیہ، پنجاب تے پنجابی۔ اس سرنامے ہیٹھ اسی گل کراں گے۔ جی رانا ناصر خان پنجابی صاحب۔ جی، اج دے اسی اس بیٹھک چ اج دی تاریخ پنجابی تہانوں دساں گے۔ اج 15/31/2079 بکرمی ہے، 28 اکتوبر 2022 عیسوی تے 1 ربیع الثانی 1444 ہجری ہے۔ ٹھیک ہے۔ اج دی پنجابی بیٹھک چ جس طرح کہ جناب حسنین بھٹی صاحب نے دسیا کہ جی پیر مہر علی شاہ صاحب گولڑہ شریف والے بزرگ صوفی شاعر نے پنجابی دے، تے اسی اوہناں دے کلام تے پنجاب تے پنجابی تے پیر صاحب نے جیہڑا مزاحمت دا سانوں درس دتا ہے، اوہدے تے اسی گل کراں گے اج۔ تے اوہ پیر صاحب دا کلام جیہڑا ہے، ہر تھاں سنیا جاندا ہے تے لوکائی بہت پسند کردی ہے۔ پیر صاحب دا بہت سارا کلام جیہڑا ہے نا، اوہ نعتیہ ہے۔ تے جیہدے چ اک اوہناں دی مشہور نعت ہے، اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھے جا لڑیاں۔ اچھا جی، ایہہ رانا ناصر خان پنجابی صاحب بیان کر رہے سن، جناب اسد پنجابی صاحب، جی، جی۔ کہ پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ علیہ پنجاب دے مزاحمتی مزاج دے بہت وڈے نمائندہ، بہت وڈے آگو تے رہبر سن۔ کئی تحریکاں آپ توں اٹھیاں نے، آپ دے پیروکار وی پھیل گئے، شرق غرب ہر تھاں، افغانستان تک آپ دے پیروکار چلے گئے اور آپ دی منتا سی، والی افغانستان وی آپ نوں مندا سی۔ ہور کئی نواب، مہاراجے، راجے آپ دے ہتھ تے بیعت کیتی اوہناں نے۔ جی۔ اور تہانوں پتہ لوکائی چ تے ایہہ نعت شریف جیہڑی ہے مشہور ہے، جمعے دے وچ، ہاں جی، ریڈیو، ٹی وی تے، اج سک متراں دی ودھیری ہے۔ جی۔ کیوں دلڑی اداس گھنیری ہے۔ تے اور پیر صاحب دی جیہڑی سوانح عمری ہے نا جی، یعنی اوہناں دی حیاتی دے بارے جیہڑی مستند کتاب ہے، اوہ ہے مہر منیر۔ صحیح۔ جیہڑی میں اوہدا اگر سرورق تہاڈے سامنے پڑھاں تے اوہ وے مہر منیر سوانح حیات حضرت پیر سید مہر علی شاہ صاحب نور اللہ مرقدہ، گولڑہ شریف ضلع راولپنڈی۔ اودوں گولڑہ شریف ضلع راولپنڈی دے وچ سی، ہن اسلام آباد وچ ہے۔ اس لئی راولپنڈی اسلام آباد دراصل اک ہی علاقہ ہے۔ جی۔ نال نال ہی نا۔ جی، جی۔ تے ایہہ تالیف ہے مولانا فیض احمد صاحب فیض، جامعہ غوثیہ گولڑہ شریف دے بہت وڈے چوٹی دے استاد سن، بڑی اوہناں دی محنت ہے۔ تے پیر سید مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دے صاحبزادے بابو جی غلام محی الدین شاہ صاحب دی اجازت نال اوہناں نے لکھی سی۔ تے دیکھو، اس دے پہلے ورقے تے کی لکھیا ہے؟ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا اڑیاں۔ یعنی ایہہ دس رہیا ہے، ایہہ ورقہ سانوں دس رہیا ہے کہ پیر صاحب دی سوانح عمری جیہڑی ہے نا، اوہ کی ہے، اوہدا ساری زندگی اوہناں دی جیہڑی ہے نا، اوہ کس چیز دی ترجمانی کر رہی ہے۔ اوہناں نے عشق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی شمع روشن کیتی۔ بے شک۔ اور چانن کرتا لوکائی دے وچ۔ اور اوہناں دی لوکائی دے وچ جیہڑی پچھان ہے، اوہ نعت ہے۔ اور دیکھو، لکھیا اوہناں بہت کچھ ہے، نثر دے وچ وی اوہ بہت وڈے عالم، مفتی، فقیہ، محدث، بہت کچھ سن، بہت کردار ہے اوہناں دا، مگر اوہناں دی پچھان اج وی تے اودوں وی کی سی؟ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا اڑیاں۔ تے پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ علیہ دے حوالے نال اسی جائزہ لواں گے۔ تے چونکہ اگے بیان ہویا کہ پنجاب دی جیہڑی راولپنڈی ڈویژن ہے، آپ اوہدے وچ ہی گولڑہ شریف توں بلانگ کردے ہن۔ اودوں کوٹلہ چونکہ راولپنڈی چ، ہن اسلام آباد دا حصہ ہے، ٹھیک ہے نا جی۔ آپ اس راولپنڈی اسلام آباد دی منی پرمنی شخصیت نیں، مہان پنجابی صوفی شاعر نیں۔ تے گولڑہ شریف دے حوالے نال جدوں اسیں گل کریے تاں اوہ اس طرح ہے کہ گولڑہ راولپنڈی توں 11 میل دے فاصلے تے واقع ہے، 11 میل تے۔ ایہہ اک قصبہ ہے گولڑہ، جیہڑے اوتھوں دی گولڑہ اک قوم سی، اس قوم دے ناں تے گولڑہ ہے۔ تے بعد ازاں فیر پیر صاحب نے ایتھے قیام فرمایا تے فیر گولڑہ، گولڑہ شریف ہو گیا۔ نسبت نال۔ ہاں جی، اوہنوں عزت مل گئی۔ تے اس توں پہلاں کہ اسیں اپنے سرنامے پیر سید مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ، پنجاب تے پنجابی دے حوالے نال گل کریے، میں ضروری سمجھنا کہ پنجاب دی تھوڑی جیہی تاریخ مختصر جیہی دسی جائے تاکہ لوکاں تک آگاہی اور چانن پھیل سکے۔ اکثر لوک ایہہ گل کردے نیں جی کہ جی تسیں بار بار ایہہ کیوں دسدے ہو ہر ویڈیو چ؟ تے ویکھو جی، میں کہنا کہ ہر ویڈیو نوں سنن والے صرف پرانے نہیں، کجھ نویں وی لوک ہوندے نیں۔ بالکل۔ اوہ نویں لوکاں نوں تے چانن دسدے رہنا اس بارے چ کہ پنجاب کی ہے۔ لہٰذا میں، ابن بطوطہ اک بہت وڈا سیاح سی، سیاحت کر رہیا سی، آیا سی سیر واسطے، تے اوہ جدوں ایتھے پہنچیا، اوہ لکھدا ہے، آہندا ہے، 1304 توں 1368 تے پنجاب دا کی کھلار ہے، اس بارے جو گل کردا ہے۔ بعد وچ میں تے میرے ساتھی خیر خیریت نال پنجاب پہنچ گئے۔ اوہنے لفظ پنجاب ورتیا۔ زمانہ کیہڑا ہے؟ 1304 توں 1368۔ بعد وچ میں تے میرے ساتھی خیر خیریت نال پنجاب پہنچ گئے۔ اللہ دا شکر ہے، ایہہ سندھ دریا ہے۔ پنج دا مطلب پنج ہی ہے تے آب دا مطلب ہے پانی۔ اس لئی ایہدا مطلب ہویا پنج دریا۔ ایہہ پنج دریا ہک وڈے دریا وچ ڈگدے نیں تے اپنے کناریاں نوں پانی دیندے نیں۔ اچھا جی۔ سندھ دے کنڈھے اودوں کھلوتے نیں آ کے۔ ہاں جی، اس وچ سندھ دھرتی، ایہہ جیہڑی ساڈی دھرتی ہے، ایہدے بارے چ کہیا جاندا ہے، بیسیکلی ایہدا پرانا ناں سپت سندھو سی۔ ست دریاواں دی سرزمین، ستلج، بیاس، راوی، چناب، جہلم، سرسوتی تے سندھ۔ سندھ سب توں وڈا دریا سی۔ اس لئی اس دھرتی نوں، پنجاب دی اس دھرتی نوں کی کہیا گیا؟ یعنی وادی سندھ دی تہذیب، سندھ دھرتی۔ ٹھیک ہے نا جی؟ تے اس دھرتی دی پچھان اگر کرنی ہووے، ایہہ کنی قدیم ہے، ہزاراں سال پرانی ہے، تے تسیں ہڑپہ ول جاؤ، ٹیکسلا ول جاؤ، موہنجو دڑو ول جاؤ، ٹھیک ہے نا جی؟ فیر تہانوں ایہہ دھرتی دسے گی ایہہ کتنی قدیم ہے۔ بعض لوک ایہنوں 5000 سال پرانا دسدے نیں، بعض لوک اس توں وی پرانا، یعنی ایہہ جیہڑے شہر سن ہڑپہ، موہنجو دڑو تے ٹیکسلا۔ تے ٹیکسلا دے وچ تے دنیا دی پہلی یونیورسٹی قائم ہوئی سی۔ کہیا جاندا ہے کہ اوہ جیہڑے محققین نیں، اوہ دسدے نیں کہ پہلی یونیورسٹی ٹیکسلا وچ سی۔ تے رگ وید جیہڑا نا جی، ہندوآں دے چار وید نیں، رگ وید پنجاب دے اندر لکھیا گیا سی۔ تے رگ وید دے اندر ایتھوں دے رہن والے جیہڑے واسی سن نا جی، وسنیک، اوہناں نوں کہیا گیا پنجنیا کرشتی یا پنجنیا کرشتی، یعنی پنج قوماں دی دھرتی۔ یعنی ایتھے اوہ جیہڑے رہندے ہن لوک، اوہناں نوں دریاواں دے لحاظ نال اوہناں دی ونڈ کیتی گئی۔ پہلی ونڈ ہے دریائے کابل تے سندھ وچکار، دوسری ونڈ ہے دریائے سندھ تے جہلم وچکار، تیسری ونڈ ہے جہلم تے چناب وچکار۔ صحیح۔ چوتھی ونڈ ہے دریائے چناب تے راوی وچکار، پنجویں ونڈ ہے راوی، ستلج تے سرسوتی وچکار۔ یعنی اوہ دو دریاواں دے وچ جیہڑے لوک رہ رہے سن، اوہ اک قوم، دو قوم، تن، چار، پنج۔ ایہدے وچ لکائی وسدی۔ جی، جی، جی۔ اوہناں نوں پنج جنیا کرشتی کہیا گیا رگ وید دے اندر۔ تے ہمیشہ توں ایہہ دستور رہیا سی کہ ہند پنجاب دی اک اصطلاح ورتی جاندی سی۔ ہند اک وکھرا ملک سی، پنجاب اک وکھرا ملک سی، جیہدے وچ تقریباً ہن سارا پاکستان کور ہو جاندا، آ جاندا ہے۔ یعنی ایہہ تہاڈا جیہڑے چار صوبے نیں، ایہہ سارے اوہدے چ آ جاندے نیں۔ تھوڑا جیہا کشمیر دا وی علاقہ، تقریباً کشمیر وی شامل سی ایہدے وچ۔ کافی کشمیر دا اک وڈا حصہ ایہدے شامل سی۔ اس طرح اسیں کہہ سکدے ہاں کہ پنجاب، ایہدے دو پکھ نیں، جغرافیائی تے وسنیک۔ جغرافیائی پکھوں ایہہ سپت سندھو، پرانی کتاباں دے ست دریاواں دی سرزمین، تے وسنیکاں دے پکھوں ایہہ پنج جنیا کرشتی ہو گیا، ٹھیک ہے نا جی؟ تے کہیا جاندا ہے کہ رگ وید جیہڑا ہندوآں دا سب توں وڈا وید ہے، اوہ پنجاب دے اندر لکھیا گیا۔ اوہ پنجاب دی تاریخ دا سب توں وڈا سورس ہے، سوما ہے، سوما، اوہ سوما ہے، ماخذ ہے۔ تے ہند پنجاب دی اصطلاح ورتی گئی کیونکہ دو وکھرے ملک سن تے ایہہ اصطلاح مختلف صوفی شاعراں نے ورتی۔ میں ایتھے دو مثالاں دیاں گا۔ اک تے حضور جیہڑے ساڈے اج دے صوفی شاعر نیں پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ تے دوسرے پیر سید وارث شاہ صاحب رحمۃ اللہ علیہ۔ اوہناں دا زمانہ ہے 1718 توں لے کے 1807 تک۔ پیر وارث شاہ ہوری لکھدے نیں، نادر شاہ توں ہند پنجاب تھڑکے، میرے باپ دا تد بھونچال کیتوئی۔ یعنی اوہ ہیر دے قصے دے وچ بیان کردے نیں جو نادر شاہ حملے کر رہیا سی کہ نادر شاہ توں ہند پنجاب تھڑک رہیا سی، یعنی کمب رہیا سی، اینا ظالم بندہ سی اوہ۔ تے ہند پنجاب۔ تے پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ علیہ نے اپنی اک نثری کتاب سیف چشتیائی چھاپی تے آپ نے اس موقع تے فرمایا، عوام مسلمانان ہند و پنجاب کے فائدے کے لیے ہی سہی، ہند و پنجاب کے فائدے کے لیے ہی سہی۔ اوہناں وی ہند پنجاب دا ہند پنجاب ورتیا۔ دیکھو نا جی، پیر صاحب وی ہند پنجاب ورت رہے نیں۔ عوام مسلمانان ہند پنجاب کے فائدے کے لیے ہی سہی، لہٰذا یہ چند اوراق لکھ کر مولوی محمد غازی صاحب کے حوالہ بغرض طبع کر دیے ہیں۔ محب الفقراء مہر علی شاہ۔ تے چونکہ میں سندھ دریا دا ذکر کردیا ہاں، سندھ دھرتی دا، وادی سندھ جیہنوں سرزمین کہیا جاندا ہے۔ جی۔ تے اک شاعر ہے جی رگ وید، کیونکہ رگ وید دا حوالہ چل رہیا ہے، جیہڑی ہندوآں دی سب توں وڈی مذہبی کتاب، اوہدے اندر اک شاعر لکھدا ہے کہ سندھ دھرتی کی ہے؟ اجے توں میں کہیا سندھ دھرتی، پنجاب دھرتی، پاکستان دھرتی، ایہہ اک ہی ہے۔ رگ وید تے سندھ دریا، رگ وید دا اک وڈا شاعر آکھدا ہے، سندھ اک شہنشاہ وانگوں پہاڑاں وچوں لنگھدا اگانہہ ودھدا جاندا ہے۔ اوہدے سجے کھبے دے دریا اوہدے سامنے سجدے وچ نیوندے جاندے نیں۔ اپنا وجود اوہدے وجود اندر گواون دے شوق اندر نسدے بھجدے آؤندے نیں۔ انج لگدا ہے سندھ دریا اک وڈا شہنشاہ ہے تے دوجے دریا اوہدیاں فوجاں نیں جو اوہدے سجے کھبے نال نال ٹردیاں جاندیاں نیں۔ ادب راہیں پنجاب دی تاریخ، صفحہ 87، شفقت تنویر مرزا مرحوم۔ بہت وڈے پنجابی دے آگو سن شفقت تنویر مرزا، اوہناں نے، لکھاری سن، اوہناں نے لکھیا ہے کہ سندھ دریا دے وچ سارے دریا مکس ہو جاندے نیں، اوہدے نال رلت کردے نیں، اور جدوں رلدے نیں تاں اک وڈا دریا سمندر دا منظر پیش کردا ہے۔ تے اوہ انج لگدا ساریاں اوہدیاں فوجاں نیں۔ یعنی ایہہ اک تاثر وی مل رہیا ہے کہ سندھ دھرتی، پنجاب دھرتی، پاکستان دھرتی شروع توں ہی مزاحمت دی نمائندہ ہے۔ ٹھیک ہے نا جی؟ تے پنجاب دھرتی مزاحمت دی نمائندہ بن گئی۔ ایتھوں دا اک مزاحمتی مزاج بنیا، حق لئی مزاحمت کرنا، مزاحمتی تحریکاں اینیاں اٹھیاں نیں ایتھے کہ اوہناں دا ناں لئیے تے میرا خیال ہے اوہ بہت زیادہ تحریکاں نیں۔ ساری پنجاب۔ ہاں جی، آگو بڑے پیدا ہوئے نیں، چاہے مولانا عبید اللہ سندھی ہون، ریشمی رومال دی تحریک اوہناں شروع کیتی، اوہ وی اس دھرتی توں نیں۔ اچھا جی، علامہ عنایت اللہ مشرقی، بیلچہ تحریک، خاکسار تحریک لے لو۔ اچھا، خلافت دی تحریک وی پنجاب دے اندر بہت ٹاپ تے سی، بڑے بڑے وڈے آگو، بلکہ تہاڈے اس علاقے دے پیر سید فیض الحسن شاہ صاحب عالم آل شریف، اوہ وی اوہدے وچ شامل رہے نیں۔ تے پنجاب دھرتی تے مزاحمت دے بارے چ جدوں اسی گل کرنے آں تے ایتھے بہت ساریاں مزاحمت دی تحریکاں، اس طرح میں گل کیتی۔ سب توں پہلاں تاں ایہہ کراں گے، اج توں 5000 سال پہلاں جو آریاواں دا تے پنجابیاں دا اٹ کھڑکا ہوندا نا جی، تے آریا پنجابیاں نال لڑدے نیں، پنجابی اوہناں سامنے مزاحمت کردے نیں۔ تے آریا ایتھوں ٹر جاندے نیں، اوہ آہندے نیں جی ایہہ قوم دے نال اسی پورا نہیں اتر سکدے، ایہہ قوم طاقتور ہے۔ ایہہ فیر اوہناں نے وڈیائی وی کیتی، اعتراف کیتا۔ رگ وید اندر پنجاب دی دھرتی دی وڈیائی ہے۔ اس توں علاوہ ایرانی بادشاہ تے اشوک دا اٹ کھڑکا ہویا، اشوک وی ایتھوں دا ہی سی پنجاب دا۔ تے سکندر اعظم تے پنجابیاں دا اٹ کھڑکا جیہڑا راجا پورو دی شکل دے اندر، گجرات دے کول جیہڑا پھالیا دا علاقہ ہے، اوتھے اٹ کھڑکا ہویا تے سکندر اعظم جیہڑا پوری دنیا فتح کرن ٹریا سی، اوہ ایتھوں واپس ٹر گیا۔ ایتھوں نس گیا۔ پیر صاحب کیونکہ بہت ساری مزاحمتی تحریکاں دے نمائندہ سن، اسی اوہناں دے حوالے نال گل کراں گے۔ تے ایہہ بہت سارے حاکمان وقت دی آپ نے اصلاح کیتی، آپ دے ہتھ تے پیر سن، لوکائی دی وی تے حاکماں دوواں دی اصلاح کیتی۔ تے آپ نے اوہناں نوں جگایا۔ تحریک ختم نبوت دے حوالے نال آپ نے قادیانی تحریک دا خاتمہ کیتا، ٹھیک ہے نا جی؟ اوس شر دا خاتمہ کیتا جیہڑا کہ قادیانی تحریک پھیلا رہی، کیونکہ اوہدے پچھے کون سی؟ انگریز سی۔ جی۔ اس سازش دے پچھے پیر صاحب نے اوہدا خاتمہ کیتا۔ اس توں علاوہ آپ نے آزادی لئی آواز چکی تے بہت سارے حاکماں دی آپ نے اصلاح کیتی۔ کچھ حاکماں دے میں نام ہی لواں گا: امیر حبیب اللہ خان والی افغانستان، نواب صاحب بہاولپور، نواب ولی الدولہ حیدرآباد دکن، ٹھیک اے نا، سردار محمد علی خان گھیبہ، نواب سر عمر حیات خان تے سر خضر حیات خان ٹوانہ، سر سکندر حیات خان تے خان بہادر مشتاق احمد خان، نواب عبداللہ خان آف خان گڑھ۔ آپ نے اپنی حیاتی وچ ایہناں حاکماں دی اصلاح فرمائی تے ایہناں نوں سدھا رستہ دسیا۔ اچھا، اینے حاکم آپ دی ہتھ تے بیر سن تے اور ایہہ سارے جیہڑے سن نا پیر صاحب نوں مجبور کردے رہے کہ جیہڑا 1911 دے وچ انگریز شہنشاہ دا اک دربار لگا سی دلی دے وچ نا، اوتھے دربار لگدے ہن تے اوہ فیر بہت سارے علماء، پیر سلامی پیش کرن جاندے ہن، جھکدے ہن بادشاہ دے سامنے۔ تے پیر صاحب نوں کہیا گیا کہ جدوں ایہہ ستارہ عروج تے سی گورے دا، اودوں کہیا گیا کہ تسی سن 1911 دے وچ دلی حاضر ہووو۔ تے پیر صاحب نے جارج پنجم دے دربار وچ شمولیت توں انکار کر دتا۔ بہت سارے لوکی آپ کول آئے، حتیٰ کہ شیخ احمد سکنہ ٹھٹھہ گورمانی، ضلع مظفر گڑھ نوں آپ دی سیوا وچ بھیجیا گیا کہ پیر صاحب نوں کہو کہ جناب اک واری صرف آ کے نا حاضری دے جان، اسی اوہناں کول کروانا کچھ نہیں۔ تے اوہ فیر آپ دے کول آیا تے آپ نوں کہن لگا، تہانوں دقت کوئی نہیں ہوئے گی، تہانوں پریشانی کوئی نہیں ہوئے گی، تہاڈے لئی ریل دا اک ڈبہ اسی مختص کروا دینے آں تے وکھرا، تے تسی صرف اک دن واسطے شہنشاہ دے دربار چ آ جاؤ تے مذہبی رہنماواں دی سلامی لینی اوہنے، تے تسی وی سلامی دیو۔ تاں آپ نے فرمایا، نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ گھیرا پاندے رہے۔ ہاں، گھیرا پاندا۔ آپ نے فرمایا، میں اک درویش ہاں تے درویش دا کی کم کوئی شاہی درباراں چ حاضر ہوندا پھرے۔ بادشاہ نوں۔ ہاں جی، اسی درویش کسے بادشاہ سامنے جھکدا نہیں، اوہدی پہچان ہی نہیں۔ تے چنانچہ فیر اس توں بعد جس لے چیز گورے تک پہنچی تاں اوہناں نے کہیا، ایہہ تے کم بڑا خراب اے۔ ایہدا مطلب پیر سید مہر علی شاہ جنہاں دا اثر اے پورے پنجاب وچ، سندھ دھرتی دے اندر اور اج دے کے پی کے، اس دور دے صوبہ سرحد دے اندر، سندھ، بلوچستان دے اندر، تے ایہہ تے لے کے جان گے سانوں، تے ایہناں دا کچھ کرو۔ چنانچہ فیر مختلف حوالیاں نال آپ نوں تنگ کیتا گیا۔ کئی واری آپ کول جیہڑا پنڈی دا جیہڑا سی نا ڈپٹی کمشنر، اوہ وی آیا، اس نے وی کہیا کہ جی مطلب پیر صاحب نوں نا کہو کہ حاضری دین، تے نالے تسی نا ڈاکوآں دے جنازے پڑھاندے ہو۔ پیر صاحب نے فرمایا، جیہڑا وی مسلمان فوت ہوئے گا، خواہ اوہ کنا وی گناہگار ہوئے، ڈاکو ہوئے، چور ہوئے، میں اوہدا جنازہ پڑھانا اے۔ تے میں ایہہ کوئی شرپسندی نہیں، ساڈے مذہب دے وچ، ساڈے دین دے وچ کہ کسے وی مسلمان دا جنازہ پڑھانا، ایہدے چ میں نہ ڈراں گا، نہ میں ڈرنا واں۔ چنانچہ اک جہانداد نامی ڈاکو سی، اوہنوں پھانسی سزا ملی گوریاں توں، جہانداد نامی ڈاکو۔ تے آپ پیر صاحب نا جامع مسجد راولپنڈی دے وچ موجود سن۔ تے بہت سارے علماء نوں کہیا گیا جی ایہدا جنازہ پڑھاؤ۔ اوہ گوریاں کولوں ڈردیاں کسے نے پڑھایا نہ۔ پیر صاحب حالانکہ جنازے لئی نہیں سن اوتھے گئے، ویسے نماز دے ٹائم تے اوتھے موجود سن۔ چنانچہ فیر آپ نوں کہیا گیا، آپ نوں بالکل خوف نہ کھادا۔ آپ نے کہیا میں پڑھانا جنازہ، چنانچہ آپ نے جنازہ پڑھایا۔ تے فیر کی ہویا کہ ایہہ سارے واقعات گورے نوں چنگا نہ لگے تے فیر مختلف حوالیاں نال نا آپ نوں کہیا گیا کہ جی ایہناں نوں، پیر صاحب نوں سمجھاؤ کہ ایہہ گل نہیں چنگی تے ایہدے نال نا گورا ناراض اے۔ پیر صاحب نے فرمایا، ناراض ہو یا راضی ہو، اس چیز دی مینوں بالکل پرواہ نہیں۔ تے چنانچہ فیر بہت سارے آپ دے چاہن والے وی آپ کول آئے، سر عمر حیات خان ٹوانہ وی آئے، اوہناں نے وی کہیا جی جناب تسی اس طرح نہ کرو۔ پیر صاحب فرمایا، نہ میں انگریز دربار دی شمولیت کرنی اے، جارج پنجم دی۔ تے نہ اوہ ڈردے سن۔ بالکل، بالکل۔ اور اک دفعہ اس طرح وی ہویا کہ فیر آپ دے اک نیاز مند سی چاہن والا، اوہنوں وی بھیجیا گیا تے کہیا گیا، پیر صاحب نوں جا کے دسو کہ جناب تہانوں جلا وطن کر دینا جانا اے، ایتھوں تہانوں جلا وطن کرن دا گورے نے پروگرام بنا لیا۔ پیر صاحب مسکرائے، آپ دی مستقبل تے نظر سی، اللہ دے ولی سن۔ آپ نے کہیا، جلا وطن میں ہونا یا گورے نے ہونا، تے وقت دسے۔ چنانچہ پاکستان میں بنیا نا 1947، گورے نوں جانا پیا۔ گورے نوں جانا پیا، آپ چھڈ کے نسے۔ ہاں جی، پیر صاحب ایتھے موجود رہے۔ جی اصل پنجابی صاحب، پیر صاحب ڈٹ گئے۔ ہاں جی۔ اور اوہناں دی جیہڑی مزاحمت دی تحریک دے نتیجے دے اندر ہی پاکستان بنیا۔ تے آپ نے دو قومی نظریے دی حفاظت کیتی۔ تحریک ختم نبوت اس حوالے نال اس دے اوہ آگو سن بہت وڈے۔ بہرحال جدوں آپ نوں اس حوالے نال تنگ کیتا گیا نا مختلف حوالیاں نال، کیونکہ آپ دا جیہڑا جدی سلسلہ اے حضرت غوث الاعظم پیرانِ پیر شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ نال ملدا اے، ٹھیک اے نا جی؟ تے جنہاں نوں 11ویں والے پیر وی کہیا جاندا اے، کیونکہ اج 11 ربیع الثانی نوں وڈی گیارہویں شریف منائی جاندی اے۔ وڈا عرس ہوندا اے۔ تے پیر صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ میں غوث پاک دا منن والا، مینوں کوئی خوف نہیں۔ چنانچہ اس دور دے اندر آپ نے اس حالات دے وچ اک چٹھی لکھی۔ کہندے نا، جدوں تہانوں غم ہوندا اے، تسی کیہنوں یاد کردے ہو؟ جیہڑا تہاڈا سب توں زیادہ قریبی ہوندا اے۔ جیہڑا ساریاں توں نیڑے ہوندا۔ ہاں جی، چنانچہ حضرت شیخ عبد القادر جیلانی دی خدمت دے وچ آپ نے اک چٹھی لکھی، اپنے کلام دا حصہ اے۔ تے میں اوہ پیش کراں گا پنجابی زبان وچ، ٹھیک اے نا جی۔ رو رو لکھی اے چٹھی اے درداں بھری اے، پتہ پچھیں بغداد دے واسیاں دا۔ بغداد شریف دا ذکر اے۔ دیویں جا سنیہڑا دکھاں بھریا، انہاں اکھیاں درس پیاسیاں دا۔ آہیں سولاں بھریاں سینے سڑے وچوں نکلن، حال اے سدا اداسیاں دا۔ تیرے مڈھ قدیم دے بردیاں نوں لوک دسدے خوف چپڑاسیاں دا۔ جی۔ تیرے مڈھ قدیم دے بردیاں نوں لوک دسدے خوف چپڑاسیاں دا۔ دستگیر کر مہر توں مہر علی تے، کون باجھ تیرے اللہ راسیاں دا۔ یعنی اللہ والے جیہڑے اسی فقیر لوک ہاں، ساڈا تہاڈے علاوہ کون اے؟ تسی ساڈے جد امجد ہو۔ دستگیر کر مہر، ساڈے تے مہربانی کرو۔ تیرے مڈھ قدیم دے بردیاں نوں، یعنی سرکار غوث پاک دی خدمت دے اندر کہہ رہے نیں کہ اسی تہاڈے مڈھ قدیم توں غلام ہاں، تے سانوں چپڑاسیاں دا خوف دسن ڈئے نیں۔ بالکل۔ یعنی انگریز تے اوہدے حواریاں نوں چپڑاسی دے لفظ نال سرکار خطاب کر رہے نیں، پیر مہر علی شاہ صاحب۔ اور آپ دی چٹھی دے اندر لفظ چپڑاسی دسدا اے کہ آپ انگریز نال کنی نفرت کردے سن، اس دے راج نال آپ نوں کنی نفرت سی۔ ٹھیک اے نا جی؟ تے آپ چشتیہ سلسلے دے وچ بیعت سن، اک آپ دی بیعت قادری سلسلے دے وچ سی۔ تے چشتیہ سلسلے دے پنجابی دے ہی اک ہور مشہور صوفی شاعر خواجہ غلام فرید کوٹ مٹھن والیاں وی ایہہ گل کیتی سی نا، نواب بہاولپور دے ناں اک چٹھی لکھدے آ اپنا کافی، اوہدے چ لکھدے نیں، اگر اپنے ملک کو آگ وسا تو، تے پٹ انگریزی تھانے۔ تے پیر صاحب وی دیکھو انگریز نوں کی کہہ رہے نیں، تیرے مڈھ قدیم دے بردیاں نوں لوک دسدے خوف چپڑاسیاں دا۔ رو رو لکھی اے، میں چٹھی دوبارہ پڑھاں گا۔ چٹھی اک صنف سخن اے پنجابی دی۔ پنجابی دی صنف سخن اے، اوہ بھرواں مواد ہوندا اے۔ رو رو لکھی اے چٹھی اے درداں بھری اے، پتہ پچھیں بغداد دے واسیاں دا۔ دیویں جا سنیہڑا دکھاں بھریا، انہاں اکھیاں درس پیاسیاں دا۔ آہیں سولاں بھریاں سینے سڑے وچوں نکلن، حال اے سدا اداسیاں دا۔ تیرے مڈھ قدیم دے بردیاں نوں لوک دسدے خوف چپڑاسیاں دا۔ دستگیر کر مہر توں مہر علی تے، کون باجھ تیرے اللہ راسیاں دا۔ لو جی، ایہہ اوہ مزاحمتی رنگ اے پنجاب دا، جیہڑا پیر صاحب دی شاعری دے اندر وی اے، آپ دے مزاج دا وی حصہ سی، اور ایتھوں دی لوکائی وی مزاحمت کردی آئی اے۔ اس لئی سب توں زیادہ کہیا جاندا اے تحریکاں ایتھے پیدا ہوئیاں نیں پنجاب دے اندر۔ پنجاب دی دھرتی۔ ہاں جی۔ لو جی، اسی پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ علیہ، پنجاب تے پنجابی دے حوالے نال اپنا اج دا جیہڑا پنجابی بیٹھک وچ گل کر رہے ہاں۔ اس توں پہلاں کہ مختصر جیہا میں اوہناں دا حیاتی دے حوالے نال گل کراں گا۔ پیر صاحب دی جیہڑی پیدائش سی 1859 دی اے تے وفات آپ دی 1937 دی اے۔ تے یکم رمضان المبارک 1275 ہجری آپ دا یوم پیدائش اے۔ جب وصال 29 صفر 1356 ہجری، 11 مئی 1937۔ تے تدفین بروز بدھ یکم ربیع الاول شریف 1356 ہجری، 12 مئی 1937، گولڑہ شریف، راولپنڈی، اسلام آباد۔ سلسلہ نسب پنجیں واسطیاں نال حضرت شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ غوث پاک نال ملدا اے تے 36 واسطیاں نال سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نال ملدا اے۔ والد گرامی دا نام پیر سید نظر الدین سی رحمۃ اللہ علیہ۔ پیر صاحب دا جیہڑا دور سی، انگریز حکومت مکمل غلبہ پا چکی سی تے 1849 وچ پنجاب تے قبضہ ہویا انگریز دا تے جنگ آزادی فیر چلی۔ پیر صاحب دی مکمل تعلیم مدارس دی سی، یعنی مدرسے توں پڑھے سن۔ جیہڑے لوک آہندے نیں مدرسے دے لوک پڑھے کی کر سکدے نیں، پیر صاحب نے ثابت کیتا اے عملاً کہ مدرسے دے پڑھے لوک وی قابل ہوندے نیں۔ تے آپ دا سلسلہ طریقت، جس طرح میں اگے ذکر کیتا، اک قادری، دوسرا چشتی۔ اک پیر سید فضل الدین رحمۃ اللہ علیہ دے ہتھ تے سی قادری، تے حضرت خواجہ شمس الدین سیالوی، پیر سیال لجپال رحمۃ اللہ علیہ سیال شریف دے ہتھ تے آپ دی چشتیہ سلسلے وچ بیعت سی۔ تے ہن اسی اپنی گل نوں ہور اگانہہ ٹوراں گے۔ تے میں جیہڑا پیر صاحب دا جیہڑا زمانہ سی، اوہدے بارے تھوڑی بہت گل کراں گا۔ آپ دا مبارک زمانے دے وچ اگر گل کریے تاں ہور وی بڑے وڈے آپ دے علاقے راولپنڈی دے حوالے نال بالخصوص گل کریے تے ہور وی اوتھے شخصیات نے اس پورے خطے راولپنڈی دے علاقے نوں اگر ٹورنا تے کشمیر تک ایہدی وسعت ہے، ایدھر آزاد کشمیر تے ایدھر ہری پور ہزارے تک۔ تے اوس زمانے جیہڑے آپ دے ویلے دے ہم عصر شاعر سن، پیر سید محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ، جنہاں دا مزار گجر خان، ضلع راولپنڈی چ۔ اوہناں دا زمانہ 1800 توں لے کے 1885 تک ہے۔ دوسری شخصیت حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ نیں۔ اوہناں دا ویلا 1830 توں 1907 تک ہے۔ سیف الملوک صفر الاشقاف دی کتاب ہے۔ جی۔ لوئی لوئی بھر لے کڑیے جے تت بھانڈا بھرنا، شام پئی بن شام محمد گھر جاندی جے توں ڈرنا۔ تے حضرت احمد علی سائیں، جنہاں دے اتے اسی اگے وی اک پنجابی بیٹھک کر چکے ہاں، رحمۃ اللہ علیہ، قدرتی گل ہے، اوہناں دا وی تاریخ پیدائش 1859 تے تاریخ وفات وفات جیہڑی اوہناں دی رلدی ہے۔ 1937، اوہ رلدی ہے کیہدے نال؟ پیر سید مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ۔ ایہہ جے اسی کہہ سکدے ہاں کہ پیر سید مہر علی شاہ صاحب دے زمانے چوٹی دے پنجابی شاعر سن، اوہناں چوں اک خود پیر مہر علی شاہ صاحب نیں۔ ہور شاعر جیہڑے آپ دے زمانے دے نیں، اوہناں چ بردہ پشاوری، ٹھیک ہے نا جی، رمضو پشاوری، محمد بوٹا گجراتی، پیر فضل گجراتی، استاد کرم امرتسری، استاد گامو خان، ٹھیک ہے نا جی، میاں ہدایت اللہ تے خواجہ غلام فرید کوٹ مٹھن والے رحمۃ اللہ علیہ، اوہ وی بڑے وڈے پنجابی دے شاعر نیں۔ تے مہر منیر وچ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا ذکر موجود ہے۔ صحیح۔ انج اسی کہہ سکدے ہاں کہ راولپنڈی اک ایسا علاقہ ہے جتھے بڑے بڑے شاعر پیدا ہوئے۔ شاہ مراد خانپوری وی جہلم توں، راولپنڈی ڈویژن دے سن، جوگی جہلمی وی جہلم توں، ٹھیک ہے نا جی۔ اس توں علاوہ اوہ شاعر جنہاں نے ایہہ شعر لکھیا سی، پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں دا ڈیرا، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن میرا، یعنی مولوی محمد سلیمان، اوہ وی راولپنڈی ڈویژن توں آئے، چکوال توں سن۔ تے میں ایتھے دسنا چاہواں گا کہ دنیا چ اس ٹائم 7000 زباناں بولیاں جا رہیاں نیں تے پنجابی دنیا دی پنجویں وڈی زبان ہے، ٹھیک ہے نا جی۔ انگریزی، چینی، عربی بالترتیب تیسرا نمبر ہے، چوتھے نمبر تے ہندی تے پنجویں نمبر تے پنجابی۔ جی۔ تے لیکن اگر تسی ایتھوں دی تہذیب دے حوالے نال غور کرو گے تے ایتھوں دا ہڑپہ دیکھ لو، ٹیکسلا دیکھ لو، موہنجو دڑو دیکھ لو، تے ایہنوں کہیا جاندا ہے کہ ایہہ اینی پرانی زبان ہے کہ 5000 سال پہلاں تک ایہنوں اگر کھڑو تے اس توں وی لگدا پرانی ہے۔ پرانی ہے۔ یعنی دنیا دی قدیم ترین زباناں دے وچوں اک ہے۔ تے پیر صاحب رحمۃ اللہ علیہ نے اردو چ وی لکھیا ہے، فارسی چ وی لکھیا ہے، مگر لوکائی دے وچ آپ دا جیہڑا کلام مشہور ہویا، اوہ پنجابی کلام ہے۔ تے ایہدی گواہی خود مہر منیر دے اوراق دے رہے نیں۔ میں اوہ تھوڑا جملہ پڑھ دیاں گا۔ حضرت قبلہ عالم، یعنی پیر صاحب گولڑہ شریف رحمۃ اللہ علیہ، پنجابی اور فارسی زبان کے ایک نغز گوش سخنور تھے۔ آپ کا کلام جو نعت، مناجات اور تصوف پر مشتمل ہے، اپنی سلاست اور انوکھے انداز کی وجہ سے غلبۂ حال کا مرقع معلوم ہوتا ہے۔ کئی طویل نظمیں فی البدیہہ لکھتے یا لکھا دیتے تھے۔ واردات غیبی کی تاثیر سے ایک مرتبہ قافیہ اور ردیف سے بے نیاز ہو کر بھی کلام ارشاد فرمایا۔ چنانچہ حضرت قبلہ بابو جی کی طرف سے ایک مکتوب میں اس قسم کا ایک شعر درج کر کے فرماتے ہیں، لسان الوقت کو قافیہ اور ردیف سے غرض نہیں، لہذا مجنونانہ مضامین پر عقلاء کو مواخذہ کا استحقاق نہیں۔ پھر لکھتے ہیں، حضرت کی بعض پنجابی نظمیں قبول عام حاصل کر چکی ہیں اور بے پناہ تاثیر کی حاصل ہیں۔ بالخصوص وہ نعت جس کا مطلع ہے، اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے۔ اور دو اور نعتیں، اجے وی اوہ پئیاں دسدیاں سانوں ماہی والیاں ٹاہلیاں، تے دل لگڑا بے پرواہاں نال۔ تے اوہ دسیا جا رہیا ہے کہ قوالی دے وچ پڑھیا جا رہیا ہے، ایہناں نوں مختلف تقاریب دے اندر پڑھیا جا رہیا ہے تے استاد ایہہ کلام پڑھدے نیں۔ اچھا، پیر صاحب مہر علی شاہ رحمۃ اللہ علیہ دا پنجابی شاعراں نال وی بڑا تعلق، یعنی آپ مثلاً بلھے شاہ رحمۃ اللہ علیہ نال بڑی عقیدت رکھدے ہن۔ آپ دے ملفوظات دے وچ ذکر ہے مختلف صوفی شاعراں دا، حضرت سلطان باہو دا ذکر ہے تے حضور بابا فرید الدین شکر گنج رحمۃ اللہ علیہ دا ذکر ہے۔ تے کئی مضامین آپ نے صوفی شاعراں دی زمین وچ لکھے نیں۔ زمین توں مراد ہوندا جیہڑا صوفی شاعر نے جیہڑی طرز لئی اے، اوسے طرز دے وچ آپ نے کلام فرمایا۔ مثلاً اک دفعہ آپ نے ارشاد فرمایا کہ بلھے شاہ صاحب نے لکھیا اے، کن فیکون جداں آکھیا آہا، تاں اساں وی کول آہا سے۔ ہکے لامکان مکان ساڈا، ہکے بت وچ آن پھنیا سے۔ ہکے ملک اساں نوں سجدے کردے، ہکے خاک وچ آن رلیا سے۔ بلھے شاہ نفس پلیت نے پلیت کیتا، کوئی مڈھ دے پلیت نہ تاں نہ ہاسے۔ یعنی ایہدے وچ دسیا جا رہیا اے کہ انسان نوں نفس نے پلیت کیتا، کوئی مڈھوں پلیت نہیں، اللہ نے ایہنوں پاک پیدا کیتا اے۔ اچھا، ایہہ اس زمین وچ حضرت دا، یعنی پیر مہر علی شاہ صاحب دے اشعار نیں۔ پیر صاحب لکھدے نیں، کن فیکون تاں کل دی گل اے، اساں اگے پریت لگائی، اساں اگے پریت لگائی۔ توں میں حرف نشان نہ آہا، جدوں دتی میم گواہی۔ اجے وی سانوں اوہ پئے دسدے بیلے بوٹے کاہی۔ مہر علی شاہ رل تاہیوں بیٹھے، جداں سک دوہاں نوں آہی۔ تے ایہہ تہانوں میں دسیا کہ بابا بلھے شاہ دے نال بڑی عقیدت سی، شاہ عنایت قادری دے نال بڑی عقیدت سی۔ تے پنجابی کلام پیر صاحب اکثر سندے کردے۔ ہن میں اک ہور صوفی شاعر نیں پنجابی زبان دے، سید علی حیدر ملتانی رحمۃ اللہ علیہ، اوہناں دا ذکر کراں گا۔ پیر صاحب اوہناں نال بڑی عقیدت رکھدے سن اور اکثر اوہناں دے مزار تے وی جاندے سن۔ جی، بہت وڈا نام اے۔ جنہاں دے مزاحمتی شعر نیں، وے وی زہر نیں جو کھا مرن، کجھ شرم نہیں ہندوستانیاں نوں، کیا حیا انہاں راجیاں نوں، کجھ لج نہیں تورانیاں نوں، بھیڑے بھر بھر دیون خزانے، فارسیاں خراسانیاں نوں، ہکے تھاں کھاہ کٹاری مر ونجو، جے سکھ وت مار ایرانیاں نوں۔ یعنی مزاحمت دا تے جہاد دا درس دتا اے۔ سید علی حیدر ملتانی رحمۃ اللہ علیہ دے مزار تے آپ اکثر حاضری دیندے سن تے کئی دفعہ جدوں آپ نے حاضری دتی تے اوتھے شعر وی لکھے۔ تے اودوں ایہہ جیہڑا مزار سی نا، موضع لائل پور دے نیڑے، ہن وی لائل پور دے نیڑے وے، لیکن اوہ ویسے علی حیدر پنجابی ملتانی جیہڑے سن نا، اوہ ملتان دا اکھواندے سن، کیونکہ اودوں ایہہ علاقہ ملتان دی جوہ دے وچ سی۔ صحیح۔ تے بعد لائل پور اک تہانوں پتہ بڑی وڈا علاقہ، ضلع، ہن ڈویژن اے، ٹھیک اے نا جی؟ تے سید علی حیدر ملتانی رحمۃ اللہ علیہ دے مزار دے اتے آپ اک دفعہ حاضر سن تے کئی شعر آپ نے لکھے تے میں صرف اک مصرع اس ٹائم پیش کراں گا، اوہ جیہڑے آپ دے اوہ اشعار نیں۔ دلا، دلا کس کی لگن میں پھرتا ہے وحشی تو بن بن میں، پٹن میں، منٹگمری میں، علی حیدر کے موطن میں۔ یعنی سید علی حیدر دے وطن دے وچ وی تسی پھر رہے او، پٹن وچ، پاک پتن وچ پھر رہے او، بابا فرید دے مزار تے حاضری دے رہے او، منٹگمری ساہیوال وچ پھر رہے او۔ دلا کس کی لگن میں پھرتا ہے وحشی تو بن بن میں، یعنی جگہ جگہ جنگلاں چ پھر رہے او۔ دلا کس کی لگن میں پھرتا ہے وحشی تو بن بن میں، پٹن میں، منٹگمری میں، علی حیدر کے موطن میں۔ تے پیر صاحب اک رات قوالی سن رہے سن، نال عربی کلام تے نال آپ نے فرمایا ایہدا پنجابی ترجمہ وی پیش کرو، تے اوہ میں پیش کراں گا جیہڑا پیر صاحب سن رہے ہن کلام۔ رات اندھیری یا ہنیری، رات اندھیری گھمن گھیری دریا ٹھاٹھاں مارے۔ رات اندھیری گھمن گھیری دریا ٹھاٹھاں مارے، اوہ کی جانن سار ساڈا جیہڑے رہن کنارے۔ یعنی اپنا مقام و مرتبہ وی جیہڑا ہے، اوہ اوہناں دا ایس شعر اس توں ظاہر ہو گیا۔ تے قوال ایہہ تکرار دے نال پڑھ رہے ہن، پیر صاحب فرما رہے ہن، بار بار پڑھو۔ رات اندھیری گھمن گھیری دریا ٹھاٹھاں مارے، اوہ کی جانن سار ساڈا جیہڑے رہن کنارے۔ لو جی، ایہہ اک واقعہ۔ اس توں علاوہ پیر صاحب دے ہور بڑے واقعات نیں اس حوالے نال۔ تے اک واری نا آپ نوں ہچکی لگ گئی۔ آپ پاک پتن شریف بابا فرید دے مزار تے حاضر سن رحمۃ اللہ علیہ۔ تے اٹھ فریدا ستیا جھاڑو دے مسیت، توں ستا تے رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت، تیری ڈاڈھے نال پریت۔ تے لو جی، اسد پنجابی صاحب، تے پیر صاحب نوں ہچکی ٹر پئی تے اوہ پورا اک مہینہ رہی تے آپ اوتھے حاضر سن۔ اخیر جیہڑے سن نا، آپ نے اجازت لئی، جیہڑے دیوان صاحب سجادہ نشین سن دربار دے، اوہناں کولوں کہ جی میں ہن جانا چاہنا اک مہینے بعد۔ اوہ جس ویلے اوتھوں ٹرے تے رستے دے وچ نا نوابزادگانِ جیہڑے قصور سن نا، اوہناں نے آپ نوں روکیا تے گزارش کیتی کہ ساڈے کول نا ٹھہر جاؤ۔ پیر صاحب نے اوتھے فیر رستے چ قیام فرمایا۔ تے بابو جی بڑے پریشان سن اس مرحلے توں، آپ دے بیٹے، کہ آپ دا جیہڑا نا ایہہ مرحلہ ہچکی والا ٹھیک نہیں ہو رہیا۔ چنانچہ قوال نوں بلایا گیا۔ ٹھیک ہے نا جی۔ تے میاں دھنا طبلچی نے نا بلھے شاہ دا کلام پڑھنا شروع کیتا۔ تے جدوں اوہناں ایہہ پڑھیا نا، میں نہ مڑدا عشق دیوانہ، شوہ نال پیتاں لائیاں نیں، پیتاں یا پریتاں۔ میں نہ مڑدا عشق دیوانہ، شوہ نال پیتاں لائیاں نیں۔ تے پیر صاحب دی جیہڑی ہچکی سی اوہ بند ہو گئی، آپ دے اُتے وجد دی کیفیت طاری ہو گئی، یعنی آپ کلام دے اندر جذب دی کیفیت دے اندر چلے گئے۔ میں نہ مڑدا، میں نہ مڑدا عشق دیوانہ، شوہ نال پیتاں لائیاں نیں۔ تے میاں دھنا طبلچی اینی طبلہ وجایا کہ اوہدی اکھاں چوں نا، اپنے اوہدیاں انگلیاں چوں خون جاری ہو گیا۔ ٹھیک ہے نا جی۔ تے پیر صاحب رحمت اللہ علیہ نے نا جدوں ایہہ سارا کلام سنیا تے اوسے ٹائم تے نا کچھ عرصے بعد جدوں آپ نوں اونگھ آئی نا تے آپ نوں زیارت ہوئی پیر بلھے شاہ ہوراں دی رحمت اللہ علیہ۔ تے اوہناں دے شیخ شاہ عنایت قادری رحمت اللہ علیہ سفید لباس وچ، چٹے لباس وچ تشریف لے آئے تے اوہناں زیارت نال ممنون فرمایا۔ تے فیر پیر صاحب لاہور وچ شاہ عنایت قادری دے رحمت اللہ علیہ، جیہڑے بلھے شاہ دے مرشد سن، اوہناں دے مزار تے حاضری وی دتی سی۔ میں اگے ذکر کیتا ہے کہ پیر صاحب دا جیہڑا پیر خانہ ہے، اوہ سیال شریف ہے، اج کل ضلع سرگودھا۔ تے اک دفعہ آپ نے خط لکھیا بابو جی نوں، تے اوہدے وچ نا پیر سیال لجپال دا ذکر کردیاں آپ نے کہیا، آکھیں خواجہ شمس الدین دے لال نوں، گوڑھے نیناں والڑے لجپال نوں۔ یعنی خواجہ محمد دین صاحب سیال شریف، جنہاں دا وصال 1909 دے وچ ہویا سی، تے کہیا جاندا ہے پیر سیال لجپال یا لجپال پیر سیال، ایہہ اصطلاح مشہور ہے، جملہ مشہور ہے۔ تے پیر صاحب مہر علی شاہ صاحب دی بڑی محبت سی خواجہ محمد دین صاحب رحمت اللہ علیہ دے نال۔ آپ توں وڈے سن کافی، 1909 دے وچ اوہناں دی وفات ہوئی۔ تے پیر صاحب نے اوہناں دے متعلق لکھیا بابو جی نوں کہ آکھیں خواجہ شمس الدین دے لال نوں، گوڑھے نیناں والڑے لجپال نوں۔ یعنی خواجہ شمس دے جیہڑے بیٹے نیں خواجہ محمد دین صاحب نوں میرے ولوں آکھیں، میرے ولوں عرض کریں، یعنی میرے لئی وی دعا کریں۔ ٹھیک ہے نا جی۔ پیر صاحب دا جیہڑا حیاتی اوہ پُر ہے کہ پنجابی زبان دے حوالے نال کئی واقعات ملدے نیں۔ اسد پنجابی صاحب محترم، جناب رانا ناصر خان پنجابی صاحب۔ تے اوہ تسی ویکھ سکدے ہو، میں کچھ واقعات چنے نیں، سارے واقعات تے نہیں بیان ہو سکدے، مگر کچھ واقعات میں سلیکٹ کیتے نیں تہاڈی سیوا وچ تے ناظرین و سامعین دی سیوا چ اسی پیش کراں گے۔ اک وار دا ذکر ہے، قصبہ گولڑہ شادی ہو رہی سی۔ جی۔ ویاہ دا سماں سی، رات the time سی۔ تہانوں پتہ ویاہ دے موقع دے اُتے بچیاں ڈھولکی وجاندیاں نیں۔ ہاں جی۔ تے اوتھے وی ڈھولکی وج رہی سی، ڈھول وجا رہیا سی۔ بچیاں ڈھولکی دے نال پڑھدیاں ہن۔ تے اچھا، اوہ مجاز دے وچ بیان کر رہیاں سن تے پیر صاحب اللہ دے نال لو لائی تے آپ نا اپنے مکان دی جیہڑی چھت سی نا، بالا خانہ، اوتھے بہہ کے ذکر و اذکار کر رہے سن۔ جدوں بچیاں نے ایہہ پڑھیا نا، اچی ڈھکی گھر سامنے ڈاڈھیاں نال پریت، نہ توڑی، نہ توڑساں، نہ توڑن دی نیت۔ اچی ڈھکی گھر سامنے ڈاڈھیاں نال پریت، نہ توڑی، نہ توڑساں، نہ توڑن دی نیت۔ تے پیر صاحب نوں وجد ہو گیا تے اوہناں دے گھر اطلاع پہنچی بچیاں دے کہ تسی ایہہ بار بار پڑھو۔ پیر صاحب دے اُتے کیفیت طاری ہوئی ہے، کیونکہ آپ معرفت الہی اس ٹائم ویکھ رہے سی ایہناں شعراں دے وچ کہ نہ توڑی، نہ توڑساں، نہ توڑن دی نیت، یعنی کہ رب نال جیہڑا تعلق ہے، نہ توڑیا، نہ توڑاں گے، نہ توڑن دی نیت ہے۔ ٹھیک ہے نا جی؟ اچی ڈھکی گھر سامنے ڈاڈھیاں نال پریت، نہ توڑی، نہ توڑساں، نہ توڑن دی نیت۔ ڈاڈھے کون؟ رب، جبار، قہار، جل جلالہ۔ ایہہ میں تہانوں بابا فرید دا شعر وی پیش کیتا۔ بابا جی کی لکھیا سی رحمت اللہ علیہ نے، اٹھ فریدا ستیا، جھاڑو دے مسیت، توں ستا تے رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ ذرا غور کرو نا، تیری ڈاڈھے نال پریت۔ اچی ڈھکی گھر سامنے ڈاڈھیاں نال پریت، نہ توڑی، نہ توڑساں، نہ توڑن دی نیت۔ لو جی، اک واقعہ ہو گیا۔ اک دفعہ فیر آپ سفر کر رہے سن اوہدے چ، ریل گڈی دے وچ۔ اوہ جیہڑا اینگلو انڈین ریلوے گارڈ سی نا، اینگلو انڈین مطلب ریلوے گارڈ، مطلب ہے اوہ انگریز سی، مگر اوہدی پیدائش اوتھوں دی سی تے اوہ ایتھے ہی رہائش پذیر سی تے اوہنوں فیر بولیا جاندا انڈین تے انگریز، یعنی ہے انگریز ہے، اینگلو انڈین اس حوالے نال بولیا گیا۔ تے اوہ گارڈ جیہڑا، جیہنوں پنجابی تے نہیں سی آؤندی، لیکن پیر صاحب جیہڑی قوالی سن رہے سن نا، آپ دی دربار دا اپنا قوال سی بخت جمال رحمۃ اللہ علیہ، اوہ ایہہ شعر پڑھ رہیا سی، دیکھو نی کی کر گیا ماہی، دلڑی لے گیا ہو گیا راہی، دلڑی لے گیا ہو گیا راہی۔ ماہی دے سنیہڑے میکوں کوکاں، کوک سناواں کیکوں۔ یعنی کہ میں ہن کوک رہیا واں کیونکہ میری دلڑی اوہ لے گیا، رب دے نال لو لگ گئی۔ ہسدیاں گل وچ پے گئی پھاہی، ویکھو نی کی کر گیا ماہی۔ ہسدیاں گل وچ پے گئی پھاہی، ویکھو نی کی کر گیا ماہی۔ دیکھو نی کی کر گیا ماہی، دلڑی لے کے ہو گیا راہی۔ ماہی دے سنیہڑے میکوں کوکاں، کوک سناواں کیکوں۔ ہسدیاں گل وچ پے گئی پھاہی، ویکھو نی کی کر گیا ماہی۔ اوہ جس ویلے قوالی پیر صاحب سن رہے ہن، تے اوہ جیہڑا گارڈ سی نا، اجازت لے کے آپ دے ڈبے چ آ گیا، کہندا میں قوالی سننی، حالانکہ اوہنوں نہیں سی آؤندی پنجابی۔ تے اوہ آکھیا جی جیہڑا وی ایہہ کلام، ایہدی تاثیر بڑی ہے۔ تے مست ہو گیا، کہن لگا میرا دل کردا میں اپنی جیہڑی باقی حیاتی ہے تہاڈے نال گزار دیاں۔ اینا اس کلام دا اتے اثر ہویا تے پیر صاحب دی شخصیت دا۔ بہت سارے واقعات نیں پنجابی دے حوالے نال، اسی گل اگانہہ ٹوراں گے۔ اک واری آپ دے اک عاشق نے آپ نوں اک چٹھی لکھی تے آپ دی اکھ نوں نرگسِ بیمار آکھیا تے آپ دی زلف نوں زنجیر دی تار آکھیا۔ زنجیر دی تار، ویکھو نا، زنجیر دی تار۔ تے بڑے اچھے لفظ سن۔ پیر صاحب نے فیر جوابی پنجابی دے شعر لکھے۔ حیران ہوئے پریشان بہوں، اس نرگسِ بیمار نوں ویکھ کے جی، بن پیتے شراب خراب پھرن، اس مست سرشار نوں ویکھ کے جی، بن قید زنجیر ہن پھنس گئے، ایس زلف دی تار نوں ویکھ کے جی۔ شالا نرگس مست نوں مہر پوے، مہر بیمار نوں ویکھ کے جی۔ شالا نرگس مست نوں مہر پوے، کرے مہر بیمار نوں ویکھ کے جی۔ یعنی اپنے عاشق دے حوالے نال کہہ رہے نیں کہ اوہ ایس زلف دی تار نوں ویکھ کے شکار ہو گیا، یعنی مرید ہو گیا آپ دا۔ تے بن قید، بغیر قید توں ہی قید ہو گیا۔ تے اصل وچ جیہڑی کسے بزرگ دی، درویش دی غلامی، اوہ تے ہر قید توں سگوں آزاد کر دیندی۔ اس لئی پیر صاحب فرما رہے نیں، بن قید زنجیر ہن پھنس گئے، ایس زلف دی تار نوں ویکھ کے جی۔ شالا نرگس مست نوں مہر پوے، کرے مہر بیمار نوں ویکھ کے جی۔ آہندے نیں مہر کرو جی، مہربانی کرو۔ ہاں جی، ہاں جی۔ پیر صاحب دا ناں ہی اس طرح دا، مہر علی شاہ رحمۃ اللہ علیہ۔ یعنی اپنے بارے فرما رہے نیں کہ اللہ تعالیٰ مینوں توفیق دے کہ میں ایہدے تے مہر کراں۔ تے چونکہ توفیق اللہ تعالیٰ نے جیہڑی آپ نوں عطا فرمائی، آپ بڑے مہربان سن اپنے مریداں تے، متوسلین تے، وابستگان تے، اوہدا ذکر فرما رہے نیں۔ شالا نرگس مست نوں مہر پوے، کرے مہر بیمار نوں ویکھ کے جی۔ میں اپنے بیمار دے اتے یعنی رحم کراں، اتے مہربانی کراں۔ میں دوبارہ شعر پڑھاں گا جی، رانا ناصر خان پنجابی صاحب۔ بڑے عشقیہ زبردست شعر نیں۔ بہت اعلیٰ جی۔ نرگسِ بیمار آکھیا آپ دی اکھ نوں تے آپ دی زلف نوں زنجیر دی تار آکھیا۔ اوہدے جواب دے وچ پیر سید مہر علی شاہ صاحب مجدد گولڑہ رحمۃ اللہ علیہ نے جو لکھیا، اوہ سنو۔ حیران ہوئے پریشان بہوں، اس نرگسِ بیمار نوں ویکھ کے جی۔ بن پیتے شراب خراب پھرن، اس مست سرشار نوں ویکھ کے جی۔ بن قید زنجیر ہن پھنس گئے، اس زلف دی تار نوں ویکھ کے جی۔ شالا نرگس مست نوں مہر پوے، کرے مہر بیمار نوں ویکھ کے جی۔ تے تہانوں پتہ جیہڑے درویش لوک نیں، اوہ تے بڑا کردے نیں نا، مہربانیاں کردے نیں اپنے مریداں دے اتے، اپنے چاہن والیاں اتے اوہ بڑا مہربانیاں کردے نیں۔ اوہناں دی پچھان ہی کی؟ مہربانی، رحم۔ تے لو جی، پیر صاحب دا بہت سارا کلام ہے، جس طرح میں اگے عرض کیتا ہے۔ تے آپ دی جیہڑی تجدیدی تحریک سی، جس دی وجہ توں آپ نوں مجدد گولڑہ شریف کہا جاتا ہے، کیونکہ دور زوال سی، انگریز حاکم سی، تے پیر صاحب نے اپنے مبارک زمانے دے اندر بہت کجھ لکھیا، مگر جیہڑی چیز آپ نے اپنائی، اوہ کی سی؟ آپ نے قوم دا علاج کی کیتا؟ نسخہ بیداری کی سی؟ عشق رسول صلی اللہ علیہ وسلم دی تعلیم دتی۔ اور آپ دی شاعری، آپ دی نثر اس دی ترجمان ہے۔ تے بہت سارا کلام ہے، میں اس دے وچوں کچھ چونواں کلام، کچھ چن کے تہاڈی خدمت دے اندر پیش کر رہیا ہاں، جیہڑا بہت زیادہ لوکائی چ مشہور ہے۔ لکھیا تاں آپ نے بہت ہے، لیکن کچھ ایسا کلام ہوندا جیہڑا معرفت والا ہوندا، ہر بندہ اوہنوں نہیں سمجھدا۔ تے کچھ قوالاں نے پڑھیا تے اک نعت شریف دا ذکر اگے وی بار بار کیتا، اج سک متراں دی ودھیری ہے، اوہ تے زبان زد و خاص و عام ہے نا جی۔ جی، جی۔ تے اج میں ایہہ کلام پیش کراں گا جیہڑا مولانا حضرت عبدالرحمن جامی رحمۃ اللہ علیہ جس طرح لکھیا سی، اوہ اس دے ہم پلہ ایہہ معلوم ہوندا ہے۔ جی۔ سوز تے ہجر دے وچ لکھیا ہے تے حضوری والا کلام۔ تے آپ لکھدے نیں، دل لگڑا بے پرواہاں نال۔ یعنی ساڈا دل کتھے لگ گیا؟ مدینہ طیبہ نال، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ساڈا دل لگ گیا۔ دل لگڑا بے پرواہاں نال، جتھے دم مارن دی نہیں مجال۔ صلی علیہ ذوالجلال، صلی علیہ ذوالجلال۔ روندیاں نیناں نوں سمجھا رہی، لکھیا پڑھیا سب بھلا رہی۔ ہک نام سجن دا گا رہی، رگ رگ تے لوں لوں ساہاں نال۔ دل لگڑا بے پرواہاں نال، صلی علیہ ذوالجلال۔ جس دی سک مینوں، اوہ تاں آیا نہیں، ہک جھٹ گھڑی سکھ پایا نہیں، پل پل گھڑی دسے 100 100 سال۔ صلی علیہ ذوالجلال، دل لگڑا بے پرواہاں نال۔ آدم تھیں تاں عیسیٰ مسیح، نفسی بولیسن سب نبی، اوتھے بولسی ہک امتی احمد نبی، صاحب کمال، دل لگڑا بے پرواہاں نال، صلی علیہ ذوالجلال۔ ایتھے قیامت دا منظر پیش کر رہے نیں۔ جی۔ نعت شریف دے وچ حضور پیر سید مہر علی شاہ صاحب مجدد گولڑہ رحمۃ اللہ علیہ تے دس رہے نیں کہ قیامت دا منظر ہوئے گا تے ہر کوئی بولے گا، نفسی، نفسی، میری جان، میری جان۔ ہر اک نوں اپنی فکر ہوئے گی۔ پر اوتھے اللہ دے نبی اپنے امتیاں دی فکر کرن گے، اپنی امتیاں دے حوالے نال فکرمند ہون گے تے کی کہن گے؟ اوتھے بولسی ہک امتی احمد نبی صاحب کمال، دل لگڑا بے پرواہاں نال، جتھے دم مارن دی نہیں مجال۔ صلی علیہ ذوالجلال، یعنی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم شفاعت فرمان گے اپنے امتیاں دیاں، بلکہ پچھلیاں امتیاں دی وی آپ شفاعت فرمان گے، اور سرکار دی شفاعت اللہ دے ہاں قبول کیتی جاوے گی، اس تے تذکرہ فرما رہے نیں۔ آدم تھیں تاں عیسیٰ مسیح، نفسی بولیسن سب نبی، اوتھے بولسی ہک امتی احمد نبی صاحب کمال، دل لگڑا بے پرواہاں نال۔ لا کے پریتاں کدی نہ نسیے، بھیت دلاں دا مول نہ دسیے۔ اندر روئیے تے باہر ہسیے، ملیے سدا پے چاہاں نال۔ دل لگڑا بے پرواہاں نال، جتھے دم مارن دی نہیں مجال۔ صلی علیہ ذوالجلال۔ مہر علی کیوں پھریں اداسی، اج کل سوہنا آ گل لاسی۔ ہوسن خوشیاں تے غم جاسی، ملساں لمیاں کر کر باہاں نال۔ ویکھو کتنا اچا کلام ہے، نعتیہ کلام، اور پنجابی دا ایہہ اوہ کلام ہے جیہڑا قوالاں نے پڑھیا ہے، اوہ پیر صاحب دی اپنی ظاہری حیات دے اندر وی پڑھیا گیا تے اج وی پڑھیا جا رہیا ہے۔ جی۔ تے اک ہور نعت شریف میں تہاڈی سیوا دے اندر جیہڑی پیر صاحب نے لکھی ہے، سامعین نوں، ناظرین نوں وی دساں گا کہ ایس نوں غور نال سنن تے ویکھن کہ پیر صاحب نے، مولانا جامی نے جیہڑی نعت لکھی سی نا، نسیما جانب بطحا، ایہہ اس دے حوالے نال ہی ہے، یعنی کہ اس دی زمین دے اندر اس طرز دے وچ لکھی ہے۔ پیر صاحب لکھدے، نسیما قاصدانہ ویس لائیں، لوجہ اللہ، لوجہ اللہ ماہی دے دیس جائیں۔ مدت ہوئی نہ ملیا یار پیارا، کدی منزل کرے سوہنا اتارا۔ یعنی ایہہ ایتھے اوہ آس کر رہے نیں سرکار صلی اللہ علیہ وسلم نوں ملن دی۔ مدت ہوئی نہ ملیا یار پیارا، کدی منزل کرے سوہنا اتارا۔ بہاواں کول آکھاں بول وے ڈھول، تیرے بولن اتوں عالم کراں گھول۔ یعنی میں پوری جگ تہاڈے اتے قربان کر دیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وچھوڑا نہ کسے دے پیش آوے، کسے دا یار نہ پردیس جاوے۔ کدی پردیسیاں نوں یاد کرنا، غریب الوطن دا دل شاد کرنا۔ ہوواں میں سگ مدینے دی گلی دا، ایہو رتبہ ہے ہر کامل ولی دا۔ ہوواں میں سگ مدینے دی گلی دا، ایہو رتبہ ہے ہر کامل ولی دا۔ تے لو جی، ایہہ مطلب پیر صاحب نے کلام لکھیا۔ مختلف اصناف سخن دے اندر آپ نے لکھیا ہے۔ تے آپ نے واقعہ کربلا دے حوالے نال وی اک مرثیہ، جنوں پنجابی زبان دے وچ مہندی کہیا جاندا ہے، اوہ لکھیا ہے۔ اوہ یادگار کلام ہے۔ اوہدے وچوں میں چند اشعار چن کے بیان کیتے نیں۔ تے پیر صاحب لکھدے نیں، لایا مہندی خون اجل دی اے، ایہہ مہندی روز ازل دی اے۔ یعنی ازل توں شہادت دا مقام امام حسین پاک علیہ السلام واسطے مقرر ہو چکیا سی۔ اوہدی طرف اشارہ ہو رہیا ہے کہ لایا مہندی خون اجل دی اے، ایہہ مہندی روز ازل دی اے، ایہہ ہوراں نال نہ رلدی اے، ایہہ ہوراں نال نہ رلدی اے۔ لایا مہندی خون اجل دی اے۔ شاہ تیری مہندی دا رنگ ہے سوہا، امت نوں ہے تیرا بوہا۔ یعنی سرکار امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ اقدس دے اندر پیر سید مہر علی شاہ صاحب کی لکھدے نیں، شاہ تیری مہندی دا رنگ ہے سوہا، امت نوں ہے تیرا بوہا، ساری امت جلدی بلدی اے، لایا مہندی خون اجل دی اے۔ ادھر پاک معصوم پیاسے ترسن، جنہاں تے مینہ تیراں دے برسن، ادھر تیغ حسین تے چلدی اے، لایا مہندی خون اجل دی اے۔ رب نوں آہ ایہو بہانڑا، رتبہ شہیدی تینوں دیوانڑا۔ یعنی رب کسے وی بہانے تہانوں رتبہ شہادت دینا چاہندا ہے، جیہڑا ازل توں تہاڈے لئی مقرر ہو چکیا ہے۔ نہیں تاں تھوڑ اوتھے کیہڑی گل دی اے؟ لایا مہندی خون اجل دی اے۔ یعنی سرکار پیر سید مہر علی شاہ کہہ رہے نیں کہ سرکار امام حسین اوہناں توں تگڑے سن۔ آپ دا تے مقام بہت بلند ہے، آپ دے غلاماں دے غلام جیہڑے نیں اوہ تگڑے نیں۔ تے کہہ رہے نیں رب نوں آہ ایہو بہانڑا، رتبہ شہیدی تینوں دیوانڑا، نہیں تاں تھوڑ اوتھے کیہڑی گل دی اے، لایا مہندی خون اجل دی اے۔ یعنی اللہ دے ہاں کیہڑی تھوڑ اے؟ اوہ کچھ نہیں سن وگاڑ سکدے سرکار دا، مگر آپ نوں شہادت دا رتبہ ملنا سی۔ سبحان اللہ، تیرے رنگ الہی۔ اوہ سوہنی صورت فاطمہ جائی، اج خاک وچ پئی رلدی اے، لایا مہندی خون اجل دی اے، ایہہ مہندی روز ازل دی اے۔ مہر علی شاہ ایہہ جھوک فنا دی، دائم قائم ذات خدا دی۔ مہر علی شاہ ایہہ جھوک فنا دی، دائم قائم ذات خدا دی، تیری وسدی وی پل جھل دی اے، لایا مہندی خون اجل دی اے، ایہہ مہندی روز ازل دی اے۔ بہت اچا کلام ہے جی۔ بالکل۔ تے ہن میں پیر سید مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی اوہ مشہور نعت جیہڑی ریڈیو، ٹی وی، قوالاں نے پڑھی، نعت خواناں نے پڑھی، اودوں پڑھی گئی، اس توں بعد پڑھی گئی، ہن پڑھی جا رہی ہے اور تا قیامت پڑھی جائے گی انشاءاللہ۔ تے پیر صاحب نے چونکہ امت دی بیداری لئی، امت نوں جگان لئی جیہڑی تحریک شروع کیتی، اس واسطے آپ نے جیہڑا نسخہ بیداری ورتیا، اوہ کی سی؟ عشق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، اور ایہدی تعلیم دتی۔ کیونکہ آپ نوں پتہ ہے کہ جدوں امت دے اندر بیداری ہوئے گی پیدا، انہاں دے اندر عشق دی ایک کیفیت پیدا ہو جائے گی اپنے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال، تے فیر انہاں نوں دنیا دی کوئی طاقت ہرا نہیں سکدی۔ پیر صاحب دا نعتیہ کلام مشہور ہویا، اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ شوق چنگیری اے، اج نیناں لائیاں کیوں جھڑیاں، مکھ چند بدر شاشانی اے، متھے چمکے لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کے جانِ جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں۔ جس شان توں شاناں سب بنیاں، جس شان توں شاناں سب بنیاں، جس شان توں شاناں سب بنیاں۔ جس شان توں شاناں سب بنیاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں، جانان کے جانِ جہان آکھاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کے جانِ جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں۔ ایہہ صورت شالا پیشِ نظر رہے وقتِ لظیٰ تے روزِ حشر، وچ قبر تے پل تھیں جد ہوسی گزر، سب کھوٹیاں تھیسن تد کھریاں۔ سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا اڑیاں۔ لو جی، ایہہ کلام بڑا مشہور ہویا، حتیٰ کہ جیہڑے استاد لوک سن سنن والے، لکھن والے، جنہاں دے وچ اک وڈا ناں شاعرِ مشرق حکیم الامت حضرت علامہ محمد اقبال دا وی ہے رحمۃ اللہ علیہ۔ اک دن اوہ مکرور روڈ تے علامہ اقبال موجود سن تے کوئی بندہ راہ جاندیاں نا نعت شریف پڑھ رہیا سی، نعت خوان۔ تے علامہ اقبال نے کہیا، "بلاؤ ایہنوں، ایہہ کی پڑھ رہیا؟ مینوں ایہہ کلام بڑا پسند آیا۔" تو نعت شریف جس طرح اوہنے سنائی نا، "اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے۔" علامہ اقبال نے اپنے ملازم نوں دوڑایا تے اس بندے نوں بلا کے اوہدے کولوں پوری نعت سنی۔ تے جدوں اوہ مقطع تے پہنچیا، "کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا اڑیاں۔" تے علامہ اقبال کہن لگے، "اچھا۔" آپ نے فرمایا، "ہن مینوں پتہ لگیا کہ اس کلام نوں لکھیا کیہنے وے تے ایہدے چ اینی تاثیر کیوں ہے، کیونکہ اک عاشقِ صادق، سچے عاشق پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ علیہ دا کلام سی۔" تے لو جی، ایہہ چونکہ پیر صاحب نے جیہڑی تحریک شروع کیتی، اوہدا بڑا اثر ہویا، چار دانگِ عالم دے وچ پھیل گئی۔ تے پیر صاحب دی جیہڑی تجدیدی تحریک دا کمال ہے کہ اک دفعہ علامہ اقبال نے آپ دے ناں اک خط لکھیا تے علم دے لئی آپ کول پہنچے تے اس دروازے تے دستک دتی، بوہا کھٹکھٹایا۔ تے میں اس خط نوں پڑھاں گا جس طرح علامہ اقبال نے لکھیا۔ اوہدا پنجابی ترجمہ، لکھیا تاں آپ نے اردو ہی سی، میں اوہدا پنجابی ترجمہ پیش کراں گا۔ لاہور، 8 اگست 1933۔ مخدوم مکرم حضرت قبلہ، السلام علیکم۔ حضرت قبلہ یعنی پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ۔ بھاویں زیارت تے استفادے دا شوق اک مدت توں سی، پر اس توں پہلاں شرفِ نیاز حاصل نہیں ہویا۔ ہن اس محرومی دی تلافی لئی ایہہ چٹھی تہاڈی خدمت وچ لکھ رہیا ہاں۔ گو مینوں اس گل دا اندیشہ ہے کہ اس خط دا جواب لکھن یا لکھوان وچ تہانوں زحمت ہووے گی۔ بہرحال، جناب دی وسعتِ اخلاق تے بھروسہ کردیاں ایہہ چند سطور لکھن دی جرأت کر رہیا ہاں کہ ایس وقت ہندوستان بھر وچ کوئی ہور دروازہ نہیں جو پیشِ نظر مقصد لئی کھٹکھٹایا جائے۔ یعنی جیہڑا میرا مقصد ہے، اس لئی کوئی مینوں ہور بندہ نظر نہیں آ رہیا، لہٰذا میں تہاڈی خدمت دے اندر اپنی چٹھی لکھ رہیا ہاں۔ فیر اقبال لکھدے نیں، میں پچھلے سال انگلستان وچ حضرت مجدد الف ثانی رحمۃ اللہ علیہ تے اک تقریر کیتی سی، جیہڑے اوتھوں دے ادا شناس لوکاں چ بہوں مقبول ہوئی۔ ہن فیر اوتھے جان دا ارادہ ہے تے اس سفر وچ حضرت شیخ اکبر محی الدین علامہ ابن عربی رحمۃ اللہ علیہ تے کچھ لکھن دا ارادہ ہے۔ تے اس لئی چند سطور دریافت طلب نیں۔ اوہ تہاڈے اخلاقِ کریمانہ توں بعید نہ ہوئے گا کہ جے تسیں میرے ایہناں چند سوالاں دا شافی جواب دے دیو۔ پہلا سوال۔ جی۔ حضرت شیخ اکبر محی الدین ابن عربی رحمۃ اللہ علیہ نے تعلیمِ حقیقتِ زمان دے متعلق کی آکھیا ہے تے ائمہ متکلمین نے توں اوہ آپ دیاں تعلیمات کس طرح مختلف نیں شیخ اکبر دیاں؟ دوسرا سوال، ایہہ تعلیم شیخ اکبر دی کیہڑی کیہڑی کتاباں وچ پائی جاندی ہے تے کتھے کتھے؟ اس سوال دا مقصد ایہہ وے کہ سوال اول دے جواب دے چانن وچ خود وی ایہناں مقامات دا میں آپ وی مطالعہ کر سکاں۔ نمبر 3، حضراتِ صوفیاء دے وچوں جے کسے ہور بزرگ نے وی حقیقتِ زمان دے اتے بحث کیتی ہے تاں اوہناں بزرگاں دے ارشادات دے نشان وی مطلوب نیں۔ مولوی سید انور شاہ مرحوم مغفور نے مینوں عراق دا اک رسالہ دتا سی، اس دا ناں سی فی درایۃ الزمان۔ جناب نوں ضرور اس دا علم ہووے گا۔ میں ایہہ رسالہ ویکھیا اے، مگر چونکہ ایہہ رسالہ بہت مختصر اے، اس واسطے مزید چانن دی لوڑ اے۔ جی، بالکل۔ میں تے سنیا اے کہ جناب نے درس و تدریس دا سلسلہ چھڈ دتا اے، کیونکہ پیر مہر علی شاہ صاحب اوہناں دناں دے اندر بہت زیادہ علیل سن۔ جی جی، بہت بیمار سن۔ اس واسطے مینوں ایہہ چٹھی لکھن دے وچ تھوڑا جیہا تامل ہویا۔ میں کجھ جھکیا ساں کہ لکھاں کہ نہ لکھاں، لیکن چونکہ میرا مقصد اسلام دی خدمت اے، اس لئی مینوں یقین اے کہ اس چٹھی لئی جناب مینوں معاف فرمان گے تے جواب دے کے ممنون فرمان گے۔ باقی التماسِ دعا آپ نے فرمائی۔ مخلص محمد اقبال، بیرسٹر ایٹ لا، لاہور۔ یعنی تسی اندازہ کر سکدے ہو کہ پیر صاحب دا کی مقام سی کہ آپ مزاحمتی تحریکاں دے نمائندہ سن تے آپ نوں جدوں اوہ کہیا گیا نا کہ تہانوں اسی جلاوطن کر دینا، تے آپ مسکرائے تے آپ نے فرمایا، جلاوطن تے ویلا ہی دسے گا نا کتھے ہونا اے۔ ہاں، تے اوہ فیر گورے نوں جانا پیا۔ فیر اک دفعہ آپ نے بیٹھے سن تے آپ دے جیہڑے مولوی محبوب عالم صاحب سن، آپ دے خادم، تے آپ نے مشرقی پنجاب ول اشارہ کر کے فرمایا کہ ایتھوں دے مسلماناں دے اتے بڑی مصیبت آؤن والی اے۔ یعنی وارداتِ غیبی آپ نے بیان فرمائی۔ فرمایا، ایدھر دے مسلمان خوشحالی وچ آ جان۔ یعنی پاکستان دے بنن دی پیشن گوئی آپ نے فرمائی تے وکھ ملک دا دسیا۔ تے آپ جیسے لوکاں دا، جنہاں نے دو قومی نظریے دی حفاظت کیتی، ٹھیک اے نا جی، اوہناں دی تعلیمات دے نتیجے دے اندر ہی پاکستان بنیا۔ اس دے حوالے نال میں اکثر ایہہ نغمہ پیش کرنا واں، اور ایہہ ڈاکومنٹری ایویڈنس اے۔ جی۔ دستاویزی ثبوت اے۔ جی۔ لفظاں دے وچ موجود اے کہ 13 تے 14 اگست 1947 دی جیہڑی وچکارلی رات سی نا، ریڈیو پاکستان لاہور توں عبدالعزیز سیالکوٹی نے اک نغمۂ پاکستان گایا، جیہڑا صحرائی گرداسپوری نے لکھیا سی۔ گرداسپور سیالکوٹ دے نال لگدا اے۔ اوہ نغمۂ پاکستان دے کجھ شعر چن کے میں پیش کیتے نیں کہ جیہڑا پیر سید مہر علی شاہ صاحب تے آپ ورگے بزرگاں دی جدوجہد دا نتیجہ اسلامی جمہوریہ پاکستان اے۔ جی، جی۔ میں اس بارے تہانوں چانن پاواں گا۔ بسم اللہ، بسم اللہ کہہ کے رب دا نام دھیاواں، فیر درود محمد اتے خوشیاں نال اچاواں۔ جی۔ چارے یار نبی سرور دے چوہاں توں جان نثاراں۔ جی۔ چارے یار نبی سرور دے چوہاں توں جان نثاراں۔ پیراں، ولیاں، قطباں اتے تن من اپنا واراں۔ قائد اعظم توں میں اپنی جندڑی گھول گھماواں۔ جمعے دیہاڑے ملی آزادی، جمعے دیہاڑے ملی آزادی، دل وچ خوشی مناواں۔ لو جی جناب، سامعین و ناظرین دی خدمت دے اندر وی، آپ دی سیوا دے اندر وی عرض اے تے جناب اسد پنجابی، جناب رانا ناصر خان پنجابی۔ اج دی اس پنجابی بیٹھک دے وچ اسی پیر سید مہر علی شاہ، پنجاب تے پنجابی دے سرنامے ہیٹھ گل کیتی اے۔ مواد ہور وی بڑا اے، مگر اک بیٹھک دے وچ جنا بیان ہو سکدا سی، اج اساں بیان کر دتا اے۔ انشاءاللہ اس حوالے نال ہور وی گل ہوندی رہے گی۔ بے شک۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔